बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम, अस्सलाम वालेकुम व रहमतुल्लाहि व बरकातहू। زم تو سرور دشان نگار اوس مڈا پلاننگ دار اون یو دی مری پ طرف مندے نو مشرا وسی جو تو دا ویڈیو دی لاسٹ سے کسو ہے او دین نو ہم نورا ویلاگ سی کیم نیا تو سرا شیئر کرو اتو کی دا ویڈیو شیئر کرو میرا کمرہ دو سن نن اس پہ دے پر انشاءاللہ دیر وی پیس سٹم دے یار دا دا وشم دے چھ دے دا شو تو اوکھ نہ ہمنا شو شو دا چھ گولی دے شو دا بالکل